اوتھے جا کے پینی ہے بڑی مشکل، اوتھے عملاں دی سخت پر چول ہووے، اوتھے کم نیارو سفارشاں دا، سارا عمل اوتھے تکڑی تول ہووے، تے ہر ایک دے سامنے آ جانا، تے جو جو منہوں بولیا بول ہووے، تے او دے کونوں فرشتیاں کی پوچھنا، خزانہ توحید دا جس دے کول ہووے۔ مختصر حمد و صلاۃ تو بعد اللہ پاک دا نہایت ہی زیادہ فضل و کرم ہے، او دی توفیق خاص نال اج اس مقام تے جمع ہوئے ہیں۔ دعا کرو اللہ تعالی میرا اور تساں ساریاں دا اس مقام تے جمع ہونا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے، اور مسجد عید پرانے نمازی جو دنیا تو رخصت ہو گئے، اللہ پاک انہاں دی مغفرت فرمائے، اور میرے استاد محترم حافظ عبدالحمید صاحب رحمہ اللہ، اللہ انہاں دی مرقد نو بھی ٹھنڈیاں فرمائے۔ ساڈا مزاج کچھ اس طریقے دا بن گیا ہے کہ ہر بندہ دوسرے بندے نو ڈرانا چاہتا ہے۔ میں انج دی گڈی لواں جدوں پنڈ وڑاں تے بندے ویکھ کے کہن یہ کیڑی بلا آ گئی ہے، میں ایڈی وڈی بندوق لواں جدوں میرے گن مین بندیاں چ داخل ہون تے بندیاں دے منہ اڈے ہی رہ جان بھی یہ کیڑی ایڈی وڈی بندوق چک لیا ہے۔ ہمارا یہ مزاج بن چکا ہے کہ ہم اللہ کی مخلوق کو صرف ڈرانا ہی چاہتے ہیں۔ قوم بیچاری حکومت دے فیصلیاں تو ڈری، اتھوں ڈر کے بیچاری سیاستداناں دے ڈیریاں تے پہنچ دیئے، تے اتھے کالیاں وڈیاں وڈیاں گڈیاں تے کالے منہ والیاں وڈیاں وڈیاں گناں تے موٹیاں موٹیاں تے لمیاں لمیاں مچھاں والے ایڈے ایڈے لمے گن مین بیچارے پھر اتھوں بھی ڈر جاندے۔ اتھوں ڈری قوم بیچاری ڈپریشن دا شکار تے بلڈ پریشر دا شکار ڈاکٹراں کول جاندی، تے ڈاکٹر کہندا ہے توں تے بڑا لیٹ آیا، تیریاں بیماریاں تو انیاں ہو گئیاں نے بھی توں بچ ہی نہیں سکدا، اور طرح نکل جاندا بیچارے دا۔ وہ ڈاکٹراں والوں بیچارہ ہوندا واندا کہندا بھی چلو کو اللہ اللہ کروا لیے، اللہ اللہ کروان واسطے او صحیح جڑے دم والے نے انہاں کول تے جاندا نہیں، تے چلا جاندا پرلے پاسے، او کہندے نے تینوں 500 جن چمڑیا آیا ہے۔ وہ بیچارے دا رہندا کھوندا ترا اتھے نکل جاندے ہے کہ قوم نو انج ڈرایا جا رہا ہے۔ تے میں گزارش کراں گا علماء اگے خطباء اگے بھی جمعے پڑھاؤ تقریراں کرو تے قوم نو نا ڈرایا کٹ کرو تے خوشخبریاں دیا کرو، بشرو ولا تنفرو، خوشخبریاں دیا کرو تاکہ اے قوم بیچاری ڈری ڈری ہر پاسوں مسیتے ہوندی وی چلو آ گھر اللہ دا ہے ایتھے سکون ہوئے گا، جے ایتھوں بھی اسی انہاں دا جڑا رہندا کھوندا تراہ او بھی کڈ چھڑیے تے او گل چنگی نہیں۔
یہ بعد لوگ پھر یہ سمجھن لگ جاتے ہیں معاذ اللہ سما معاذ اللہ کہ دین وچ ہے ہی ڈراوا ہے آ نہ کرو انج ہو جائے گا آ نہ کرو انج نہیں بھائی اگرچہ اسلام میں کچھ سزاؤں کا ذکر ہے لیکن اسلام آسانیوں کا نام ہے اسلام خوشخبریوں کا نام ہے ہن ویکھو نا اللہ پاک دے نام ہی خوشخبریاں والے نے قرآن پاک شروع ہوندا ہے بسم اللہ سے الرحمن اللہ دا نام خوشخبری والا ہے وہ بڑا مہربان الرحیم وہ رحم کرنے والا ہے الکریم وہ کرم کرنے والا ہے الستار وہ تواڈے عیباں تے پردے پان والا ہے الغفار وہ معاف کرنے والا ہے وہ درگزر کرنے والا ہے الشکور وہ تواڈی قدر کرنے والا ہے یعنی اسلام خوشخبری دا دین ہے اسلام آسانی دا دین ہے نبی پاک علیہ السلام دے نام دیکھ لو محمد صلی اللہ علیہ وسلم کیڈا میٹھا نام ہے احمد کیڈا سونا نام ہے عاقب کیڈا سونا نام ہے حاشر کیڈا سونا نام ہے الماحی کیڈا سونا نام ہے انہاں دے وچ خوشخبریاں تے نبی پاک علیہ السلام نو اللہ پاک نے ایک لقب نذیر بھی دیتا ہے ایک لقب بشیر بھی دیتا ہے نذیر کا معنی آنے والے جو قیامت کے قریب یا گناہگار بندے جو اللہ کے نافرمان ہیں ان کو ڈرانے والے آگاہ کرنے والے اور بشیر کا معنی ہے خوشخبری دینے والے قرآن پاک وچ میرے نبی دے دوویں نام کٹھے ہی آئے نے لیکن اللہ نے پہلے نذیر نہیں آکھیا پہلے میرے نبی نو بشیر کہہ کے بلایا اسلام میں جو خوشخبریاں اے ویکھو نا ایک مقام اللہ دی قرآن دا ایدی تو آغاز کرنے ہیں ذرا توجہ کرنا غور کرنا میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو ساریاں نو او دیتے عمل کرن دی توفیق عطا فرمائے میرے گھر تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کردہ فرمایا اِنَّا أَرْسَلْنَاكَ بِالْحَقِّ بَشِيرًا وَنَذِيرًا وَلَا تُسْأَلُ عَنْ أَصْحَابِ الْجَحِيمِ فرمایا محبوب پیغمبر اِنَّا ہم نے ارسلنا کا بیجا ہم نے آپ کو بالحق کی حق دے کر حق تو مراد اللہ دا قرآن حق تو مراد دین محمدی صلی اللہ علیہ وسلم فرمایا اِنَّا ارسلنا کا بالحق کی اگے آکھیا بشیرہ اے محبوب پیغمبر اسی توانوں بشیر بنا کے بھیجیا ہے خوش خبریاں دین والا بنا کے بھیجیا ہے کتے اللہ پاک نے فرمایا ہے فرمایا لقد جاءکم لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم فرمایا ہے محبوب پیغمبر اسی توانوں رؤوف بنا کے بھیجیا ہے رحیم بنا کے بھیجیا ہے اللہ اللہ میں قربان جاواں ایک اور مقام اللہ دے قرآن دا فرمایا وما ارسلناک الا
رحمت للعالمین فرمایا محبوب اسی تانوں رحمت بنا کے بھیجیا ہے ساری کائنات واسطے اللہ پاک نے میرے نبی نو رحمت بنایا اللہ اللہ وہ نبیوں میں رحمت لقب پانے والا مرادیں غریبوں کی برلانے والا مصیبت میں غیروں کے کام آنے والا وہ اپنے پرائے کا غم کھانے والا اتر کر ہیرا سے صبح قوم آیا ایک نسخہ کیمیا ساتھ لایا اللہ اللہ میں قربان جاواں وہ بجلی کا کڑکا تھا یا صوت ہادی عرب کی زمین جس نے ساری ہلا دی اللہ اللہ خالق کائنات دا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم اِنَّا أَرْسَلْنَاكَ بِالْحَقِّ بَشِيرًا وَنَذِيرًا وَلَا تُسْأَلُ عَنْ أَصْحَابِ الْجَحِيمِ اللہ فرماتے ہیں اسی اپنے نبی نو بشیر بنا کے بھیجیا ہے خوشخبریاں والا بنا کے بھیجیا ہے تے نبی پاک نے پھر خوشخبریاں دتیاں قرآن بھی خوشخبریاں دیندا ہے سونے دا فرمان بھی خوشخبریاں دیندا ہے اللہ اللہ میں قربان جاواں اللہ پاک اپنی پاک کتاب قرآن پاک اندر مینوں تانوں امامداراں خوشخبریاں دیندے نے فرمایا وبشر الذین آمنوا وعملوا الصالحات ان لهم جنات تجری من تحتها الانہار کلما رزقوا منها من ثمرۃ رزقا قالوا هذا الذی رزقنا من قبل وَأُتُوا بِهِ مُتَشَابِهًا وَلَهُمْ فِيهَا أَزْوَاجٌ مُطَهَّرَةٌ وَهُمْ فِيهَا خَالِدُونَ فرمایا میرے محبوب پیغمبر خوشخبریاں دے دو نہ لوگاں جڑے ایمان لے کے آئے نے جڑے مومن بن گئے نے سونے انہاں نوں خوشخبریاں دے دیو جنہاں نے نیک عمل کیتے نے انہاں نوں خوشخبریاں دے دیو کادیاں خوشخبریاں بھی ان لہم جنات اللہ پاک نو نواب تے جنتا بنا دتیاں نے اللہ پاک نو نواب تے باغات بنا دیتے نے اللہ پاک نو نواز تے محلات بنا دیتے نے تے محلات بھی اللہ پاک نے جدے بنائے نے جنہ محلہ دے نیچوں دی نیراں بغدیاں پئیاں نے کادیاں نیراں صاف پانی دیاں نیراں کادیاں نیراں دودھ دیاں نیراں کادیاں نیراں شہد دیاں نیراں اللہ اللہ نے قربان جاواں اے ہے اللہ پاک دی جنت وہ جنت جدے وچ ہمیشہ جوانی جدے وچ مچھلی دی پہلی مہمانی جدے وچ سونے تے چاندی دے برتن نصیباں والے سبحان اللہ برتن وہ جنت جدے وچ زمردی زمیناں تے وچھیاں سبز رنگ کلینا تے ریشم دے تکیے لگے نے بڑی عیش و عشرت دے دریا وگے نے اندازہ نہ جنت دا کدی لا سکو گے کیڑی کیڑی نعمت نو جھٹلا سکو گے اللہ اے جنت ملنی ہے تے فرمایا کلما رزقو منہا جنت وچ انہاں نو رزق پھڑاں دا دتا جائے گا تے جدو پھڑ سامنے آن گے نا
تے جنتی کہن گے اے تے اسی دنیا چ بھی کھادے ہوئے نے ہاں سیب انج دا سیب تے دنیا چ بھی کھادا آیا ہے آ کیلا ہے انج دا کیلا تے دنیا تے بھی کھادا آیا ہے انگور انج دے انگور دنیا تے بھی کھادے ہوئے نے اللہ پاک فرمان گے نہیں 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 اے ہے دنیا دے پھڑاں دے متشابہ نے لیکن انہاں دا ذائقہ ہو نہیں انہاں دی رنگت ہو نہیں ویکھن نوں تے سیب ہی ہے لیکن جدو جنتی کھول کے کھائے گا او دا ذائقہ ایڈا ہوئے گا کدی کسی زبان نے چکھیا نہیں ہوئے گا اللہ اللہ میں قربان جاواں ایتھے تے ماشاءاللہ سیب لین جائیے نا تے فروٹ والا کہندا ہے کالا کلو حالانکہ سیب لال رتا ہوندا ہے تے او کہندا ہے کالا کلو کی ہے کالا کلو پتہ کیوں کہندا ہے او گھرے لے آ کے کٹو نا تے وچوں کالا نکلدا وہ تاں کہندا بھی یہ کالا کلو ہے وہ سچ کہندا ہوندا ہے میں نا تسی آپ سمجھدار ہو کالا کلو وہ تو لال سیب نو کالا کہن دا کو تک بندا ہے وہ بیچارہ تاں کہندا بھی یہ لے جا کرے تینوں کرے پتہ لگو بھی کڈا کالا کلو او وچوں کالا کلو ہوندا ہے اے دنیا دے پھل نے اے دنیا دیاں چیزاں نے لیکن جنت دی اندر اللہ پاک جڑے پھل عطا کرنگے ویکھن نوں او دنیا ورگے ہون گے لیکن انہاں دا ذائقہ دنیا دے اُتے کدی کسی نے چکھیا ہی نہیں ہوئے گا اللہ اللہ میں قربان جاواں توجہ کرنا حضرات ذی وقار غور کر دے جانب دراؤ ایک دوسرا مقام اللہ دے قرآن دا اللہ پاک فرما دے کینے فرمایا والا نبلونکم بشیئن من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرین فرمایا سینام قریب انہوں ادماواں گے مال کھو کی ادماواں گے انہوں دے پیاریاں نو بلا کی ادماواں گے انہوں پکھ دے کی ادماواں گے فرمایا جڑا ساریاں ادمیسا چا پورا اتر کے بکھائے گا وَبَشِّرِ الصَّابِرِينَ اسی جدیاں نو اپنی جنت عطا کر دیاں گے جنت دے بالا خانے عطا کر دیاں گے اللہ اللہ نے قربان جاواں تیسرا مقام اللہ دے قرآن دا خالق کائنات دا قرآن اللہ پاک سورہ یونس اندر کی فرما دینے فرمایا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون الذین آمنوا وکانوا یتقون لہم البشرا لا خوشخبریاں لہم البشرا فی الحیات الدنیا وفی الآخرہ لا تبدیل لکلمات اللہ ذالک هو الفوز العظیم اللہ اللہ فرمایا الا خبردار ان اولیاء اللہ لا خوف علیہم اللہ کے ولیوں کو خوف بھی نہیں اللہ کے ولیوں کو غم بھی نہیں خوف ہوتا ہے آگے آنے والی پریشانی کا غم ہوتا ہے پیچھے گزرے ہوئے کسی حادثے کا اللہ فرماندے نے جڑے ساڈے ولی نے انج دی زندگی گزار کی جا رہے نے کہ انہاں نو اپنی گزاری زندگی دا غم کوئی نہیں سونی گزار کے جا رہے نے تے اگے جتھے جا رہے نے اتھوں دا خوف کوئی نہیں کیونکہ اتھوں نواب تے رحمتاں تے برکتاں نے پتہ لگا اللہ دا ولی او ہوندا ہے جیدی زندگی کتاب و سنت دے مطابق گزردی ہووے جڑا نمازی ہووے او ولی ہوندا ہے جڑا متقی ہووے او ولی ہوندا ہے جڑا پرہیزگار ہووے او ولی ہوندا ہے جڑا روزہ رکھے او ولی ہوندا ہے تے جڑا سروں گڑوں کپڑے لا لو کے پھردا ہوئے او کون ہوندا ہے او بڑا ہوندا ہے بڑا او ولی نہیں ہوندا او بڑا ہوندا ہے یا بڑا یار ہوندا ہے ولی کوئی نہیں اللہ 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 سانو ولیاں دی پہچان کرن دی توفیق دے ایک آدھا ولی ہویا بھی کپڑے لائی پھردا ہے یہ ولیاں دے کام نے اللہ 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 فرماندے نے پہلے پہچان کر لو ولیاں ولی نہیں چوڑیاں پاندے ونگاں دے گی
ایک باری آکھو سبحان اللہ آج جڑے تسی کھبے پاسے والے بیٹھے نا صرف تسی سبحان اللہ کہنا ہے ادھر حفاظ کرام نے بیچارے پڑھ پڑھ تھکے ہوئے نے اے تسی نہ بولنا پتر تسی چپ رہنا ہے کیونکہ تسی سارا دن پڑھ دیو ادھر تانوں لوڑ کو نہیں تانوں سبحان اللہ دی لوڑ دے رکھو سبحان اللہ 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 توجہ ولی نہیں چوڑیاں پاندے ونگاں دے گیت میں کو بیکھیا ٹی وی تے آپ فیس بک تے آیا ایک جناب پہ اے بندہ انہیں جناب ایتھے بھی لوہے دے کڑے پائے ادھر بھی لوہے دے کڑے پائے ایتھے بھی پائے ایس پیر چ بھی پائے ادھر بھی پائے جڑے بچ گیا گل چ پا لے جناب جویں نا کوئی سنڈا نہیں جویا ہوندا این جو نیرا لویا ہی لویا جی یہ میں منت مننی ہے میں پتہ نہیں کنے من لویا پانا ہے اے ولیاں دا کم کوئی نہیں ہے ولیاں دا کی کم ہے اللہ ولی نہیں چوڑیاں پاندے ونگاں دے گیت نہیں گاندے ولی تے قرآن پڑھ دینے ولی تے قرآن ہے جی نشانی ولی تے قرآن پڑھ دینے ولی تے قرآن پڑھ دینے وہابیاں کول آیا کر اللہ اللہ میں قربان جاواں میری گھٹ ساندے پیر و مرشد جناب دے محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نادرن والا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون لهم البشرى في الحياة الدنيا وفي الآخرة لا تبديل لكلمات الله ذلك هو الفوز العظيم اللہ اللہ میں قربان داما حدیث پاک تے غور کیجئے میری گرد ساندے پیر و مرشد جناب دے محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اہل ایمان اہل توحید واسطے نبی پاک نے خوشخبری بیان کی تھی اوہ مواحدو او توحید پرستو او اللہ نو پوجن والیو او غیر اللہ نو نہ پوجن والیو او قبراں تے مڑیاں تو بچ کے ایک مالک دے در تے جھکن والیو خوش ہو جاؤ تو اڈے واسطے گڈ نیوز ہے کی نبی پاک نے فرمایا آقا فرماتے نے من قالا لا الہ الا اللہ دخل الجنہ وفی روایہ مماتا وہو یعلم اللہ الہ الا اللہ دخل الجنہ وفی روایہ من کان آخر کلامہ لا الہ الا اللہ دخل الجنہ اللہ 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 میں قربان جاواں توجہ کرنا خضرات تیزی وقار غور کر دے جانا ذرا اے دیکھو نا اے او مسجد جتے ممی پڑھ دا رہے مولانا عبداللہ سلیم صاحب ہیں یہ ساڑھے پران اگے میں نے ایتھے کاری صاحب دادے پیسان کہیں دے ساڑھے ایک بندہ ہے جدا ایتھے بھی ہے وہ کہیں دے میں تے بنیامین ایکو لسی دے گلاس راس پے کھان دے رہے ہیں میں وہ خرے کیڑا ہونے تا بڑا ہوئے اللہ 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 توجہ کرنا فرمایا اہل ایمان کے لیے خوشخبری ہے اہل توحید کے لیے خوشخبری ہے فرمایا جڑا بندہ زبان تو پردہ لا الہ الا اللہ کی پردہ لا الہ پڑھ لو خرے قدوں دا پڑھیا جے لا الہ لا الہ جس پڑھے آئے او تر جاوے گا جس پڑھے آئے او تر جاوے گا تیرے مرن ویلے کم آوے گا اوے قبر تیری چمکاوے گا پڑھ لا الہ
الا اللہ لا الہ الا اللہ لا میں قربان جاواں فرمایا جڑا بندہ کلمہ توحید تے مریا عقیدہ توحید تے مریا اس عقیدے تے مریا اللہ تو علاوہ الہ کوئی نہیں اللہ تو علاوہ حاجت روا کوئی نہیں اللہ تو علاوہ بگڑی بنان والا کوئی نہیں اللہ تو علاوہ لکھاں چ میکھا مارن والا کوئی نہیں اللہ تو علاوہ دریاں ڈبون والا کوئی نہیں اللہ تو علاوہ ڈبیاں ترن والا کوئی نہیں اللہ تو علاوہ عزت و ذلت دا مالک کوئی نہیں اللہ تو علاوہ بیٹے دے بیٹیاں دین والا کوئی نہیں داتا بھی اللہ غوث آدم بھی اللہ لاجپال بھی اللہ غریب نواز بھی اللہ چیمہ نواز بھی اللہ چٹھا نواز بھی اللہ دستگیر بھی اللہ علا کل شین قدیر بھی اللہ فعال لما یرید بھی اللہ علیم بذات صدور بھی اللہ کن فیکن دی اٹھارٹی دا مالک بھی اللہ مشرق دا مغرب دا شمال دا جنوب دا زمین دا آسمان دا ہوامان دا فضامان دا شفامان دا جلبت دا خلبت دا ظاہر دا باطن دا اول دا آخر دا نوریاں دا ناریاں دا خاکیاں دا آبیاں دا فلکیاں دا فرشیاں دا زمینیاں دا آسمانیاں دا پہلیاں دا بادبانیاں دا نبیاں دا ولیاں دا قطباں دا عبدالاں دا صحابیاں دا وہابیاں دا بریلویاں دا دیبندیاں دا شیعاں دا انساناں دا حیواناں دا درندیاں دا پرندیاں دا چرندیاں دا حجراں دا شجراں دا کائنات دے ذرے ذرے خطے خطے ٹکڑے ٹکڑے گلی گلی نگر نگر کوچے کوچے دا مالک اللہ ہے اور اللہ دی قسم کلا ہے جو یہ عقیدہ لے کے مرے گا میرے نبی نے خوشخبری دی ہے داخل سیدھا جنت اندر جائے گا اس واسطے آؤ اس خوشخبری وچ شامل ہو جاؤ اسی اپنے بھراواں نوں کہنے آ اے ویرو آؤ نا تسی وی اس خوشخبری دے مستحق بن جاؤ شرک چھڈ کے تے توحید تے آ جاؤ مشرک بندہ بھی کوئی بندہ ہے اللہ تعالیٰ دی کوئی نیکی قبول کردا البدایہ والنہایہ میں لکھا ہے حضرت ابو بکر صدیق کے والد تھے ابو قحافہ ابو قحافہ کا چچا داد بھائی تھا جس کا نام تھا عبداللہ بن جدعان مستنڈا جا بدقماش جا نوجوان قبیلے دے لوگاں نوں تنگ کرنا کسی دی چوری کر لئی کسی دی ڈکیٹی کر لئی کسی نال لڑ پیا ساری زندگی گزاری علاقے دے قبیلے دے لوگ تنگ آ گئے تنگ آ کے جا چلا جا ساڈے قبیلے دے لوگ نفرت کر لگ پے ایک دن عبداللہ بن جدان اینا تنگ آ گیا اینا ڈیسائیڈ ہو گیا کہندا میں خودکشی کرنی ہے خودکشی کرنوا آپ تے گھروں نکلیا مکے وچوں نکلیا دور پہاڑاں وچ چلا گیا پہاڑاں دے وچ کہندا میں پرانیاں غاراں وچ جانا پرانیاں غاراں کسے پرانی غار وچ جاواں گا اوتھے جا کر کے غار وچ بڑاں گا کوئی پرانا سپ کوئی جناب موذی جانور مینوں ڈنگ مار لے گا میں مر جاواں گا اس نظریے نال پرانے پہاڑاں وچ تے پھر پرانیاں غاراں وچ چلا گیا انہاں غاراں وچ جنہاں غاراں وچ کئی سالاں تو کوئی بڑھیا ہی نہیں تے جدوں اج کر کے ایک غار دے وچ بڑھیا تے سواد تے سی کہ مینوں کوئی سپ ڈنگ مار لے گا جدوں غار دے وچ بڑھیا تے ساری غار سونے نال بھری پئی ہے ساری غار سونے نال بھری پئی ہے او دے تے بارے نیارے ہو گئے موجاں لگ گئیاں ادھر بھجدا ادھر بھجدا ادھر سونا سونا ہی سونا ویکھدا کنا دا سونا ہے ایک تختی لبھی ایک تختی اس تختی تو پتہ لگا ایک قبیلہ بنو جرہم دا سونا ہے قبیلہ بنو جرہم دے لوگ اتریا کر دے سن مکے دے اندر سب تو پہلا جنہ لوگاں نے آ کر کے رہائش پذیر ہوئے او جناب ماں جی ہاجرہ تو بعد سب تو پہلا مکے اندر جڑا قبیلہ آباد ہویا قبیلہ بنو جرہم ہے قبیلہ بنو جرہمیوں قبیلہ ہے جنہ دے اندر حضرت اسماعیل پیغمبر دا نکاح ہویا سی ایک قبیلہ بنو جرہم دا سونا ہے ایک قبیلہ بنو جرہم دا خزانہ ہے انہیں غار اتے نشانی رکھ لئی جنہ سونا دل کردہ کڈ کے لے آمدہ استعمال کردہ کاروبار کردہ دنہ دے وچ امیر ہو گیا مالدار ہو گیا بزنس مین بن گیا مکے وچ اندیاں تماں پہ گئیاں اینا پیسے والا بن گیا
مکے وچ نا وجن لگ پہ عبداللہ بن جدام دا تے پھر سخی بڑا زیادہ سی بڑا خرچ کردہ سی غریباں تے مسکیناں تے بڑا خرچ کردہ سی اینا کھانا کھوایا کردہ سی اینا کھانا کھوایا کردہ سی جنہ دیگاں دے وچ ایدہ کھانا پکیا کردہ سی وہ دیگاں ایڈیاں ایڈیاں وڈیاں سان انہ دیگاں دے سائے دے تھلے بکریاں دے چروائے آکے بیٹھیاں کردے سان سالیا کردے سان ایڈیاں وڈیاں وڈیاں دیگاں ایڈا وڈا پیالہ بنایا جے دے اندر ہر وقت کھانا رہا ہندہ سی جے دا دل کردہ سی وچو کھانا لے کے کھا لیندہ سی روزانہ کھانا کعبہ دے سین وچ کھلو کے عبداللہ بن جدان اعلان کریا کردہ سی اے مکے جو لوگو کوئی پکھا نہ سویں کوئی پکھا نہ سویں ہر بندہ میرے دسترخوان تے آ جائے راج کے کھا جائے جنہ لے کے جانا چاہتا ہے لے جائے کوئی پکھا نہ سویں اینا مالدار بندہ اینا سخی بندہ حتیٰ کہ دی سخاوت دیاں تمہاں پورے مکے وچ پھیل گئیاں مکے دے جڑے شاعر سننا وہ شیر بنان لگ پہ عبداللہ بن جدام دی سخاوت تے ایک شاعر نے شیر بنایا او دا مفہوم ہے وے عبداللہ بن جدان ایڈا سخی بندہ ہے اے دے دسترخوان تے لوکاں نو شہد لبدا ہے اے دے دسترخوان تے لوکاں نو دیسی کیوں لبدا ہے حالانکہ او دے دسترخوان تے کدی شہد نہیں سی آیا لیکن جدوں نے شیر سنیا انہیں فوراً جناب پیغام کلایا ملک شام اندر ملک شام دے وچوں 2000 اونٹ شہد دے لدے ہوئے مکے وچ لے کر کے آمدے لوکاں نو شہد کھوایا اینی سخاوت کرن والا بندہ اینی سخاوت کرن والا بندہ ایک دن مر گیا فوت ہو گیا دنیا چھڑ کر کے چلا گیا سارے مکے وچ بڑی پریشانی ہے غم دا ماحول مکے دی اندر جدو مریانا ایک دن معاشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک کڑائیاں ویسے بھی معاشہ دے قبیلے تے رشتہ داراں وچوں سی تے کہندیاں نے سونیاں عبداللہ بن جدان تو مر گیا ہے بڑا سخی آدمی سی بڑا مالدار بندہ سی صلہ رحمی بڑی کردہ سی لوکاں نو کھانا بڑا کھواندہ سی اچھا سونے آئے گلتے دسو خان اللہ تعالیٰ دیاں او دیاں نیکیاں دی کی قدر و قیمت ہے انہیں اینیاں جو نیکیاں کیتیاں نے تے میرے نبی نے کیا کیا ہے میرے آقا فرما دن عائشہ اللہ پاک دیاں او دی ایک نیکی بھی قبول کوئی نہیں ایک نیکی بھی قبول کوئی نہیں اللہ پاک کو دی ایک نیکی بھی قبول نہیں کرے گا کیوں اس واسطے کن رب دی پہچان ہی نہیں کی تھی انہیں اپنے مالک دا کدی نا ہی نہیں لیا اسی اس واسطے دعوت دینے آؤ نبی پاک نے آکھیا ہے مماتا وہو یعلم اللہ الہ الا اللہ جڑا بندہ اس حال وچ مریا وہ جاندہ ہے میرا خالق اللہ ہے وہ جاندہ ہے میرا مالک اللہ ہے فرمایا جڑا بندہ قیدہ توحید لے کے مرے گا اللہ پاک جنت دا داخلہ عطا کر دے گا اللہ اے اہل توحید واسطے نبی پاک نے خوشخبری بیان کیتی ہے تے اہل سنت واسطے سنت تے عمل کرنے والے واسطے بھی نبی پاک دی خوشخبری ہے کی فرمایا نبی پاک فرماتے نے کل امتی یدخلون الجنہ فرمایا میری ساری امت جنت وچ جائے گی ساری امت میری جنت میں جائے گی اللہ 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 ساری امت جنت وچ جائے گی اچھا سنیا ہاں فرمایا میری امت ساری جنت اندر جائے گی مگر الا من ابا او جنت وچ نہیں جائے گا جن جنت جان تو انکار کر دیتا سنیا جنت جان تو بھی کوئی انکار کردا فرمایا ہاں جنت جان تو انکار کردا ہے فرمایا جڑا بندہ میری اطاعت نہیں کردا گویا انجے جویں انہیں جنت جان تو انکار کر دیتا ہے جڑا میری گل نہیں مندا انجے جویں انہیں جنت جان تو انکار کر دیتا ہے
جڑا انکار کر دیندا ہے وہ جنت نہیں جائے گا تے جڑا میری گل مندا ہے جڑا میری حدیث مندا ہے جڑا میری سنت مندا ہے جڑا میرا قول مندا ہے جڑا میرا فعل مندا ہے جڑا میرا طریقہ مندا ہے او جڑا کملی والے دی گل مننے او کدی ناکام نہیں رہ سکدا جڑا کملی والے دی حدیث مننے او کدی ذلیل نہیں ہو سکدا عقیدہ بناؤ نظریہ بناؤ اپنے بچوں نو پڑھاؤ لکھاؤ سمجھاؤ کہ جو مرضی ہو جائے گل سونے دی مننی ہے طریقہ سونے دا مننا ہے اور جناب نماز تے طریقہ نبی پاک دا مننا ہے جڑا کملی والے دے لڑ لگ جاندا ہے ایتھے بھی کامیاب ہو جاندا ہے اگلے جہان بھی کامیاب ہو جاندا ہے جڑا سونے دی مننے او کدی بھی ناکام ہو سکدا نہیں ہو سکدا اللہ اللہ اے ابن حبان دی روایت ابن حبان کی صحیح روایت حضرت دکین بن سعید المزنی بیان کرتے ہیں فرماندے نے اسی 400 سوار 400 بندے نبی پاک دی خدمت اندر آئے مدینہ 400 بندہ نبی پاک علیہ السلام نے ملے تے نبی پاک نے محسوس کیتا بھی دوروں آئے نے بھوک لگی ہوئے گی کھانا کھانا ہے 400 بندہ کیڑا تھوڑا ہوندا ہے ہن ماشاءاللہ تسی کنے کے بیٹھے ہو 400 نہیں ہے کہ نہیں ہے 400 بڑے بندے ہو جائے تے نبی پاک نے حضرت عمر نو آکھیا عمر ان کو کھانا کھلاؤ تے سیدنا حضرت عمر رضی اللہ تعالی عنہ کہندے نے میں گھروں آیا ساں تے میں کمرے وچ اینیاں کو کھجوراں چھڈ کے آیا ساں تے نبی پاک نے آکھیا 400 پرانے نو کھانا کھوا فرماندے نے میں گھبرا گیا میں اٹھتے پیا تے میں سیدھا جناب ابوبکر صدیق کول گیا تے میں جا کے آکھیا صدیق جی نبی پاک کہندے نے 400 پرونے نو کھانا کھواؤ تے میرے گھر چ تے اینیاں کھجوراں پیاں نے بنے گا کی واہ صدیق تیری عظمت تو صدقے جاواں صدیق نے جڑا نبی نو سمجھیا نا کوئی بھی نہیں سمجھ سکتا اللہ اللہ ایویں تے نہیں اللہ پاک نے صدیق نو رتبہ دیتا ہے اللہ صدیق دی صداقت نو جان دا زمانہ اللہ اللہ صدیق دی صداقت نو جان دا زمانہ صدیق دا نبی نل سب تو بلند یارانہ صدیق دی صداقت نو جان دا زمانہ خلیفہ بلا فصل ہے کہو بے شک جو صدیق کو خلیفہ بلا فضل مانتا ہے دایاں ہاتھ اٹھا کے کہو بے شک اللہ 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 خلیفہ بلا فضل ہے رب دا بڑا فضل ہے نبیاں تو بعد افضل صدیق دا زمانہ صدیق دی صداقت نو جان دا زمانہ حضرت صدیق نو کہنے صدیق یار نبی پاک نے 400 بندے دے کھانے دا انتظام کرو میں کی میں کرا گھر چ تینیاں کے کھجوراں پیاں نے حضرت صدیق فرماندے نے عمر بس تو چپ کر کے نبی پاک دی گل من لے گل مننا تیرا کم ہے برکت پانا رب دا کم ہے فرماندے نے میں نال لے کے تر گیا پھر اللہ دے سپرد آ جاؤ فرماندے نے میں بٹھایا باہر گھر دے بٹھا دیتا اسے کمرے وچ گیا جس کمرے وچ کھجوراں پیاں ہوئیاں سن فرماندے نے میں جا کے جدوں کمرہ کھولیا تے ویکھیا پورا کمرہ کھجوراں نال بھریا پیا ہے سارا کمرہ کھجوراں بھریا پیا ہے تے فرمایا کمرہ پورا کھجوراں نال بھریا سی ہن ٹینشن مک گئی میں کہا لو بھی آ جاؤ بھائی جنیاں دل کردا کھا لو جنیاں دل کردا لے جاؤ جڑیاں کھانیاں جنے کھا لو جڑیاں لگ جان
فرماندے نے لوکی کھادی بھی گئے لئی بھی گئے کھادی بھی گئے لئی بھی گئے سب تو اینڈ تے جنے کھجوراں لیاں حضرت دکین جڑے حدیث دے راوی بیان کردے نے کہندے نے میں جدوں کھجوراں چکیاں تے میں ویکھیا جنیاں حضرت عمر نے دسیاں سن او دے حساب نال میں حساب لایا ہجے دے وچوں ایک کھجور بھی کسے نے نہیں چکی اللہ اللہ یہ کس کی برکت ہے یہ میرے نبی کی سنت کو ماننے کی برکت ہے سنت دا ثمر تینوں روز جزا ملے گا سونے مدنی دی پیروی کر راضی اللہ ملے گا سنت دا ثمر تینوں روز جزا ملے گا اللہ اللہ توجہ کرنا اہل توحید واسطے نبی پاک دی خوشخبری اہل سنت واسطے نبی پاک دی خوشخبری دیکھے چنگی اخلاق والے واسطے نبی پاک نے خوشخبری فرمایا میری امت دے لوگوں اے میدان معاشر دا سما نبی پاک نے بیان کیتا ہے اللہ پاک کا عرش ہوگا اللہ پاک کا عرش کے ایک طرف حضرت ابراہیم علیہ السلام کی چیر ہوگی ایک طرف میری چیر ہوگی نبی پاک فرماتے ہیں جنہی میری کرسی ہے میری چیر ہے جدے میں بانگا میری مسند ہے مجھے نیڑے نیڑے اور بھی کئی مسنداں ہون گیاں اور بھی کئی کرسیاں ہون گیاں انہاں کرسیاں تے لوگ بیٹھے ہون گے انہاں کرسیاں دے تے لوگ بیٹھے ہون گے سونیاں ایدہ مطلب تے ہویا جڑا انہاں کرسیاں تے بے گا تو آڈے بھی نیڑے ہوئے گا وہ اللہ پاک دے عرش دے بھی نیڑے ہوئے گا او حضرت ابراہیم دے بھی نیڑے ہوئے گا فرمایا جی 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 یا رسول اللہ ایک کیڑے مقدرہ والے نے جڑے تو آڈے نیڑے بین گے دے نبی پاک نے فرمایا قیامت والے دن جس بندے دا اخلاق جڈا چنگا ہوئے گا اوڈا میرے نیڑے بیٹھا ہوئے گا جڈا اخلاق چنگا ہوئے گا اوڈا میرے نیڑے بیٹھا ہوئے گا اخلاق کنوں کہندے نے اخلاق تینہ چیزاں دا نام ہے کنیاں چیزاں دا تینہ چیزاں دا نام سب تو پہلی چیز کردار چنگا کردار چنگا کردار دا کی معنی ہے لوکاں نال ملنا ورتنا چنگا لوکاں نال بولنا چنگا لوکاں نال میل ملاپ چنگا کوئی ماڑا کرے پھر بھی ماڑا نہیں کرنا کوئی دکھ دے وے پھر بھی دکھ نہیں دینا اسی تے ذہن چ بٹھا لینے ہیں نا یا فلانے میرے مقتدی نے فلان دن میرے نال انج کیتا سی تے میں موقع دی تلاش چا جدن میرا نو اڑ گیا نا تے جب میں چب کے نہ سٹیا تے مینوں مولوی کنے کہنا ہیں ہم تو ذہن میں بٹھا لیتے ہیں لیکن نہیں حضرت مولانا سید نذیر حسین دہلوی رحمت اللہ علیہ حج کری پہلے میں آپ کو تعارف کرواؤں سید نذیر حسین دہلوی کون ہے سید نذیر حسین دہلوی ان کا لقب تھا شیخ الکل فی الکل یہ آپ کے بر صغیر میں حدیث کے جتنے بھی علماء ہیں ہر حدیث دے عالم دی سند حضرت سید نذیر حسین دہلوی سے جاتی اینج کہہ لو کہ بر صغیر دے سارے مولویاں دے استاد کوئی وہابی ہے کوئی بریلوی ہے کوئی جس نے حدیث پڑھی ہے آپ کوئی بھی بر صغیر کا عالم اٹھائیں جس نے حدیث پڑھی ہو جنہیں پڑھی ہوئے جڑا فارغ التحصیل ہوئے کیوں جی ایک ہوندہ فارغ التحصیل ایک ہوندہ فارغ التحصیل فارغ التحصیل نہ ہوئے جس نے حدیث پڑھی ہوئی ہے اس کی سند کھولو آپ کو ہر کسی کی سند میں سید نذیر حسین دہلوی ملیں گے ایڈا وڈا شیخ حضرت سید نذیر حسین دہلوی رحمت اللہ علیہ حج کرن گئے حج کر کے واپس ہے دہلی دے اسٹیشن تے اترے بڑا مجمع ہے آپ دا استقبال کرنے والا کوئی چھوٹا بندہ تے ہے نہیں بڑی بھاری ہستی ہے لوگ آئے آپ دا استقبال کرنے واسطے بڑا مجمع جناب لگ گیا ہے آپ اترے نے لوگ ملدے پہنے کو سلام لے رہا ہے کو دعا کروا رہا ہے تو یاد رکھو جتے تواڈے نال پیار کرن والے ہوندے نے دھیان کریا کرو حاسد بھی وچ ہی ہوندے نے حاسد بھی وچ ہی ہوندے نے انہاں وچ ایک حاسد سی اگے ودیا سلام لے کے نا تے ہاتھ چومن دے بہانے انہیں آپ دا انگوٹھا منہ چ پا لیا تے اپنے دنداں تھلے لے کے پیچ دتا انگوٹھا تے سید نذیر حسین دہلوی رحمت اللہ انج کر کے نا انگوٹھا
ਉੱਤੇ ਕੱਪੜਾ ਬੰਨ, ਕਿਸੇ ਨੂੰ ਪਤਾ ਹੀ ਨਹੀਂ ਲੱਗਣ ਦਿੱਤਾ। ਇੰਜ ਹੀ ਮਿਲਦੇ ਰਹਿ ਖੂਨ ਨਿਕਲਦਾ ਰਿਹਾ ਹੱਤਾ ਕਿ ਉੱਥੋਂ ਨਿਕਲੇ ਮਸਜਿਦ ਅੰਦਰ ਚਲੇ ਗਏ। ਮਸਜਿਦ ਅੰਦਰ ਪਹੁੰਚੇ ਨਾ ਤੇ ਵੇਖਿਆ ਕੱਪੜਾ ਖੂਨ ਨਾਲ ਭਰਿਆ ਪਿਆ ਏ। ਇੰਜ ਕਰਕੇ ਕੱਪੜਾ ਲਾਇਆ। ਜਿਹੜੇ ਆਪ ਦੇ ਸ਼ਾਗਿਰਦ ਨੇ ਸੱਜੇ ਖੱਬੇ ਆਪ ਦੇ ਨੇ, ਉਹ ਕਹਿੰਦੇ ਨੇ ਸ਼ੇਖ ਸਾਹਿਬ ਇਹ ਕਿਹੜਾ ਬਦਬਖਤ ਜਿਹਨੇ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਕੰਮ ਕੀਤਾ। ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮੈਨੂੰ ਉਹਦੀ ਸੂਰਤ ਵੀ ਯਾਦ ਏ, ਮੈਨੂੰ ਉਹਦਾ ਨਾਂ ਵੀ ਯਾਦ ਏ, ਪਰ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਦੱਸਣਾ ਕੋਈ ਨਹੀਂ। ਉਹ ਆਪਣਾ ਕੰਮ ਕਰ ਗਿਆ ਏ, ਕੋਈ ਗੱਲ ਨਹੀਂ, ਮੈਂ ਆਪਣਾ ਕੰਮ ਕਰਾਂਗਾ। ਉਹ ਸਖਤੀ ਕਰ ਗਿਆ, ਮੈਂ ਨਰਮੀ ਕਰਾਂਗਾ। ਉਹ ਬੁਰਾਈ ਕਰ ਗਿਆ, ਮੈਂ ਅੱਛਾਈ ਕਰਾਂਗਾ। ਉਹ ਬਦੀ ਕਰ ਗਿਆ, ਮੈਂ ਨੇਕੀ ਕਰਾਂਗਾ। ਇਹਨੂੰ ਕਹਿੰਦੇ ਨੇ ਕਿਰਦਾਰ। ਅੱਲਾ ਸਾਨੂੰ ਇੰਜ ਦਾ ਕਿਰਦਾਰ ਪੇਸ਼ ਕਰਮ ਦੀ ਤੌਫੀਕ अता फरमाए। अखलाक तिना चीज़ां दा नाम है। नंबर 1 किरदार चंगा, नंबर 2 गुफ्तार चंगी, बोलना चंगा। गल जदों करनी है चंगी करनी है, नहीं गालां ही गालां। कई बंदियां दी आदत गाल ही कड्डी जांदी। मैं क्या करना, ताला ना खुले ताले नूं गाली, चाबी नहीं लगी चाबी नूं गाली, बुआ ना खुले बुए नूं गाली, कुंडा ना लगे कुंडे नूं गाली, मोटरसाइकिल नूं किक मार स्टार्ट ना होए मोटरसाइकिल नूं गाली, कार सरफ ना चुके कार नूं गाली, मच्छर लड़े मच्छर नूं गाली, बिजली चली जा वाप डाले नूं गाली। कड्डी जांदा गालां ही कड्डी जांदा। पता नहीं गाला बंदा है कि गाला वाली मशीन लाई हुई सी, गालां ही कड्डी जांदा। इंज नहीं करीदा। गुफ्तार चंगी, सोना बोलिया कर जिवें मेरा सोना बोलदा है। अल्लाह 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 जदों बोलिया खुदा उदों नबी बोलिया। एनू कहंदे ने गुफ्तार चंगी। जदों बोलिया खुदा उदो नबी बोल, एक खरफ भी कोनो नहीं कदी बोलिया। जदों बोलिया इंज ना करिए, ओ मेरे मदनी दे मिठे मिठे बोल। जिंदाबाद। अल्लाह अल्लाह। आ दो मुंडे ने जेड़े, एक आ मुंडा है कम ना देखो नारे बड़े लांडे ने, मैं इन्हां नूं पैसे कोई नहीं दित्ते भाई सीधी सी मतलब तुसीं समझो भी मन्ना ये अल्लाह पाक इन्हां नूं सेहत देवे जज़ा देवे हैं। साडे रंगे मलंगा नाल मोहब्बत करदे ने होर गल अल्लाह मतलब तुसीं समझो भी ये नाल ही लेके आए। अल्लाह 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 हजत जदों इसी बोली हम मेरे मदनी दे मिठे मिठे बोल, मेरे मदनी दे मिठे मिठे बोल देंदे कन्ना विच रस नूं है। सोना जदों बोले कुरान बन जांदा है, सोना जदों बोले कुरान बन जांदा है। सोना जदों ओए गाला कड्डण वालिया इन्नियां गाला आ कईयां बंदियां नूं वेखिया यकीन जानो आ जेड़े खोती रेड़ी चलाने वाले बंदे, खोती रेड़ी चलाने वाले बंदियां नूं वेखिया हत्थ च सोटा फड़िया अगे खोता जनाब ओनूं नाले टंबे ते टंबा मारदा, नाले गधे नूं गंदियां मावां भैणां दियां फोश गालां गधे नूं कढदा। किनूं? गधे नूं, खोते नूं गंदियां गालां। अच्छा मैं पुछना तुहाडे कोलों ये हुण जनाब गधे नूं गालां कढदा, ये गधे नूं गालां कढदा, अगों गधा इहनूं कढदा ते फिर गधा कौन होया? फिर यही गधा आया ना। अल्लाह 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 मेरे मदनी दे मिठे मिठे बोल, मेरे मदनी। सोना जदों बोले कुरान बन जांदा है, जग लई दलील बुरहान बन जांदा है, जग लई दलील बुरहान बन जांदा है। जाके रब दे कुरान नूं तू खोल, जाके रब दे कुरान नूं तू खोल, ओ मेरे मदनी दे मिठे मिठे बोल। अखलाक तिना चीज़ां दा नाम। नंबर 1 किरदार चंगा, नंबर 2 गुफ्तार चंगी, नंबर 3 दस्तार चंगी, नंबर 3 मन्निया है तू गरीब है, मन्निया है तू गरीब है, एडा भी गरीब नहीं कि तू कपड़े धोते नहीं पा सकदा। मन्निया तू माड़ा है, इन्ना भी माड़ा नहीं कि मुंह विच मसवाक भी नहीं कर सकदा। मसवाक करने को पैसे लगते ने। एक ही गल हुई जनाब कपड़े लिबड़े पाए ने, वाल वाए कोई नहीं ते कोई नेड़े होके जे मेड़ी पिया ते मुंह चों इंज दे फुकार आए भी बंदा भावें कंध ना जावे। ये भी दस्तार भी आपकी अखलाक का हिस्सा है, ये याद रखें।
آپ کی دستار اچھی ہونی چاہیے، کپڑے آپ کے صاف ستھرے ہونے چاہیے. الطہور شطر الایمان، صفائی نصف ایمان ہے. اور فرمایا سواک مطہرۃ للفم ومرضات للرب، مسواک کریا کرو، منہ صاف ہو جاندہ ہے، رب راضی ہو جاتا ہے. اے جنجد نام اخلاق. تے آخری گال سنو، میریاں ماما پہنا پردے اندر بیٹھیاں ہون گیا، وہ کہن گیا ساریاں خوشخبریاں بندیاں نو ہی دے گیا ہے، سانو کو خوشخبری عورتاں ماما پہنا. اور پھر ساڈی بہن جن نے ماشاءاللہ قرآن پاک دی تفسیر پڑھیے، اللہ پاک ساڈی اس بہناں نو عالمہ بنائے. اللہ پاک ساڈی اس بہناں نو یہ توفیق دے جو خواتین اسلام دی اصلاح کرے ہے. اللہ اللہ اللہ. نبی پاک نے فرمایا المرأۃ اذا صلت خمسہا وصام، بیبیاں واسطے جنت لینی بڑی سوکھی، یقین جان کام بڑا سوکھا ہے. سن لو، المرأۃ صرف 4 کام کر رہے نے، کنے صرف 4 کام کر رہے نے. المرأۃ اذا صلت خمسہا، ہن تے بالکل ہی سوکھا ہے. پہلے تے روٹیاں پکانیاں پیندیاں سن، ہن تے او بھی کوئی نہیں پکانیاں پیندیاں. فون کرو تے پیزا گھر آ جاندا. آج کل تے شوہر میں چل رہے ہیں تے کام ہی بڑا سوکھا ہے، کام ہی بڑا سوکھا ہے. 4 کام کرو تے جنت لب جانی. کیڑے؟ المرأۃ اذا صلت خمسہا وصامت شہرہا واطاعت بالہا وحفظت فرجہا. 4 کام. اذا صلت خمسہ، 5 وقت دی نماز پڑھے بی بی. کنے وقت دی؟ 5 وقت دی نماز پڑھے بی بی. وصامت شہرہا، رمضان المبارک دے روزے رکھے. واطاعت بالہا، اپنے خامد دی گل مننے، اپنے خامد دی گل مننے، اپنے خامد دی گل مننے. وحسنت فرجہا، اپنے وجود دی حفاظت کرے، اپنے خامد دی امانت نو امانت سمجھے. پردے وچ بیٹھن والیوں میریو بہنو گل سن لو، پلے بن کے لے جاؤ. تواڈے گھر دی ایک ایک اٹ تواڈے خامد دی امانت ہے، ایدے وچ خیانت نہ کریا کر. نہیں میری بہنا، جے تیرا خامد 7 سمندر پار محنتاں مزدوریاں کرن واسطے گیا ہے تے توں اودے گھر نو امانت سمجھیا کر. اپنے خامد دے بستر تے کسے غیر دا سایہ بھی نہ پہن دیا کر، کسے غیر دا سایہ بھی نہ پہن دیا کر. اپنے وجود دی حفاظت کریا کر. فرمایا صلت خمسہا، صامت شہرہا، اطاعت بالہا، حفظت فرجہا. 5 نمازاں پڑھ دیئے، رمضان دے روزے رکھ دیئے، خامد دی گل من دیئے تے جناب اپنے وجود دی حفاظت کر دیئے. فرمایا جڑی عورت 4 کم کر دیئے، اللہ پاک جنت دی 8 دروازیاں دے سامنے کھڑا کر کے کہے گا جے دے چو مرضی لنگ جا، سارے تیرے لئی کھولے نے. کیڑی بڑی خوشخبری ہے. اللہ اللہ خوشخبریاں لے کے سونا، خوشخبریاں لے کے سونا، رب دا محبوب گیا. خوش گل مک گئی ہے. خوش خبریاں لے کے سونا، رب دا محبوب گیا. میں صدقے جائیں اس سونے تو جڑا جگ نو چانن لا گیا. خوش خبریاں لے کے سونا، رب دا محبوب گیا. جیڑا کلمے دا ورد پکاوے گا، بڑی پیاری گل ہے، سن لو گے تو سبحان اللہ ضرور کہو گے. جیڑا کلمے دا ورد پکاوے گا، تسی کہنا نہیں یار سبحان اللہ، کہ کہو گے؟ گل تو سن لو. 2 بندے نہ کہنا اور سارے کہنا ہے، لوگاں نو شک ہون لگ پیا. اللہ اللہ، جیڑا کلمے دا ورد پکاوے گا او سیدھا ہی جنت جاوے گا. جیڑا کلمے دا ورد پکاوے گا او سیدھا ہی جنت جاوے گا. جیڑا کلمے دا ورد پکاوے گا او سیدھا ہی جنت جاوے گا. اے لکھیا وچ بخاری دے، سونا تے لکھیا وچ بخاری دے، خوش خبری سونا سنا گیا. خوش خبریاں لے کے سونا، رب دا محبوب گیا. خالق کائنات دا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان
الشيطان الرجيم إنا أرسلناك بالحق بشيرا ونذيرا ولا تسأل عن أصحاب الجحيم وآخر دعوانا الحمد لله میں صدقے قرآن دکاری تو قرآن دی محفل پیاری تو تیرا رحمت رب دی وس دیئے تیرا رحمت رب دی وس دیئے اے آلہ دنیا ساری تو او قرآن جتے پڑھیا جاوے او تیرا رحمت پر پر پئی آوے جماعت فرشتیاں دی آوے اب تے یاد خدا خود فرماوے کیا شان تی عظمت محفل دی او میں صدقے بارش انواری تو میں صدقے قرآن دے قاری تو قرآن دی محفل پیاری تو اللہ پاک دی بارگاہ دے اندر دعا ہے میں جو کچھ بیان کیتا اللہ عمل دی توفیق عطا فرمائے واہ خدا